صحابی رسول نے سوال کیتا کدے نال زیادہ پیار کراں محبت کراں، نبی پاک نے جواب دے دیتا، سوال پورا ہو گیا، جواب پورا ہو گیا۔ اس پروانے نو حق بندا سی چلا جاندا، لیکن توجہ کرنا اس پروانے دی دلچسپی دے اوپر اور اس دے سوال دے اوپر۔ اے پروانہ نبی پاک دا دیوانہ عرض کردا ہے، سونے محبوب جی میں جا کے ماں دی خدمت کراں گا، انج کراں گا جویں کرن دا حق ہے، ثم ایو پھر کدی خدمت کراں۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے نظر دوڑائی ہے، مکھڑا اٹھایا ہے، آپ نے فرمایا میرے پیارے میں دوسری مرتبہ نظر دوڑائی ہے، سارے رشتے ویکھے نے، لیکن رشتیاں دے اندروں دوسرے نمبر تے بھی اگر مینوں کائنات دے اندر کوئی ہستی نظر آئی ہے وہ صرف اور صرف تیری ماں دی ہے، جا چلا جا دوسری مرتبہ بھی ماں دے نال محبت کر۔ ثم ایو محبوب جی میں ماں دے نال محبت کرنا، خدمت کرنا، پیار کرنا، پھر میں ماں نال پیار کرنا، خدمت کرنا۔ ثم ایو پھر کیدی خدمت کراں؟ یعنی صحابی رسول چاہتا سی کہ تیسرے نمبر تے بھی کوئی ہستی ہے، ماں تو بعد بھی کسی دا مقام مرتبہ ہے وے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جی میرے پیارے اس کائنات دے اندر تیسرے نمبر تے بھی مینوں ماں تو علاوہ کوئی ہستی بستی نظر نہیں آندی، جا چلا جا پھر جا کے ماں دی خدمت کر۔ ثم ایو محبوب جی میں ماں دی خدمت کراں گا، محبت کراں گا، پیار کراں گا، لیکن ثم ایو چوتھا نمبر بھی کسی دا ہے نہیں یا نہیں؟ میرے پاک پیغمبر نے اپنا چہرہ انور اٹھایا، آپ نے فرمایا اے میرے پیارے جا چلا جا ابو کا اپنے باپ دے قدماں اندر جا کے بیٹھ جا۔ پہلے نمبر تے کی فرمایا؟ مل کے بولیا جے، بولو ماما والے بولو، جنہاں نو ماما دے نال پیار ہے، ماں دی گل سن آئے نے، ماں دا مقام سن آئے نے، سارے بیک زبان نہ بولنا۔ پہلے نمبر تے کی فرمایا؟ دوسرے نمبر تے کی فرمایا؟ تیسرے نمبر تے کی فرمایا؟ تے چوتھے نمبر تے باپ۔ یہ دا مطلب ہے تین پوزیشناں لے گئی ہے کلی ماں۔ محدثین اس روایت دی بیان کرن تو بعد تڑپے نے، انہاں نے لکھے لکھن تے مجبور ہو گئے نے۔ اصل دے اندر ماں جڑی ہے نا انہیں بنیادی طور تے اولاد واسطے اٹھائیاں نے تین تکلیفاں۔ کنیاں تکلیفاں؟ تین تکلیفاں جڑی وجہ تو اللہ پاک نے اے مقام ماں نو دے چھڑیا، اے عظمت ماں نو دے چھڑی۔ وہ تین تکلیفاں کیڑیاں نے؟ سب تو پہلی تکلیف جس وقت ایک نوجوان لڑکی دا نوجوان دے نال رشتہ طے ہوندا ہے، نکاح دے بندھن اندر بچ جاندے، انہاں دے دل اندر، اس جوڑے دے دل اندر ایک حسرت، ایک تمنا ہوندی ہے اللہ پاک کوئی بیٹی یا بیٹے دی نعمت دے نال نواز دے۔ میں دعا کرنا اس مجمع اندر جڑے بے اولاد بیٹھے نے اللہ نیک صالح اولاد عطا فرمائے۔ تو اللہ پاک اس بچی دے پیٹ دے اندر امید لگاندے نے، پھر 9 ماہ تک اے بچی جڑی ہے تکلیف در تکلیف، تکلیف در تکلیف، اے بنن والی ماں جڑی ہے اس بچے نو اٹھائی رکھ دیئے، ہر اچھی نیوی جگہ دے اوپروں پرہیز کرتی ہے، کھان پین دیاں چیزاں دے اندر پرہیز کرتی ہے۔ 9 مہینیاں تک تیری تے میری ماں نے تینوں تے مینوں اپنے پیٹ اندر اٹھائی رکھیا ہے۔ 6 روپئی دے بسنے والوں، اردا گرد تو آن والے ہو، قرآن و سنت دے پروانے ہو، اس تکلیف نو اگر محسوس کرنا ہوئے نا، بیان کرنی بڑی سوکھی، میں بیان کر چھڑی تسی سن چھڑیے، یہ گلاں کرنیاں سننیاں سوکھیاں نے، لیکن محسوس کرو۔ کنج محسوس کراں گے؟ اج اسی گھر دے اندر جا کے نا اے جڑی ایک اٹ ہوندی ہے، اٹ دا وزن کنا کُ ہوندا ہے؟ 1.5-2 کلو ہوندا ہے نا۔ اس اٹ نو نا ایک ہفتے واسطے پیٹ تے بن کے ذرا چل، تینوں مینوں عقل آ جائے گی اس ماں نے 9 مہینے تک اپنے پیٹ دے اندر کیویں اٹھائی رکھے۔ دوسری تکلیف جڑی اس تو بڑی ہے، جس کی وجہ تو اللہ پاک نے اتنا مقام ماں نو عطا کیتا ہے، دوسری تکلیف جس وقت تیری تے میری ولادت دا وقت قریب آ گیا ہے نا، اے جڑی ماں ہے نا بنن والی اپنیاں سہیلیاں کو بہندی ہے، اپنیاں بہناں نو کال کردی ہے، پتہ نہیں میرے نال کی بنے گا۔ او سیانیاں مائیاں کہندیاں ہوندیاں سی پرانیاں، جدوں بچی یا بچے دی ولادت دا وقت آئے نا، ماں جڑی بنن والی ہے نا اے بچی، اے اپنے سرانے کفن رکھ کے سوئے، کیونکہ زندگی تے موت دی کچ مکش دے اندر ہے ماں پئی کھیلدی ہوندی ہے۔ میں صدقے قربان جاواں اس ماں دیاں محبتاں تو، اے
ਮਾਂ ਦਾ ਸਰ ਦੇ ਬਾਲਾਂ ਤੋਂ ਲੱਗ ਕੇ ਪੈਰਾਂ ਦੇ ਨਾਖਾਂ ਤੱਕ ਦਰਦਾਂ ਦੇ ਨਾਲ ਜਿਸਮ ਚਿਕਨਾ ਚੂਰ ਸੀ। ਇਹਦੇ ਵਾਸਤੇ ਅੱਜ ਕਿਆਮਤ ਤੇ ਸੁਗਰਾ ਆ ਚੁੱਕੀ ਸੀ। लेकिन इस मां दियां इन्नियां दर्दां जदों तेरी मेरी विलादत होई है, पहली चीख आके दुनिया ते मारी है, मां दे कान अंदर पई है, मां मैं तेरे प्यार तो सारी कायनात दा प्यार चुक के कुर्बान कर देवां। इस मां ने सारियां दर्दां भुला के कहा जरा विखाओ ते सही ना मेरा पुत किवें दा है। हालांकि मां नूं पता नहीं इस पुत वल्लों किन्नियां तकलीफां मिलनियां ने ते किन्ने दुख। तेरी मेरी विलादत हुई ते फिर इस तो बाद तीसरी तकलीफ इस मां ने तेरे मेरे वास्ते पता की उठाई है। 2 साल तक इस जिस्म दे अंदर चलन वाला खून दा 100 कतरा 100 कतरे दे अंदरों बनन वाला एक दूध दा कतरा जदों मां दी छाती अंदर आया है, मां ने 2 साल तक तेनू ते मैनू अपने जिगर दा खून पिलांदी रही है। ते ये ऐसा मां दा दूध ऐसी ताकत है कि कबर दीयां दीवारां तक हड्डियां दे अंदर वो ताकत मौजूद रहिंदी है। जिसने मां दा दूध पीता है, इस मां दा दिल कीता मैं कोई ठंडी चीज खावां, दिल बड़ा कीता, गर्मी दा मौसम है ठंडी चीज खावां, लेकिन डॉक्टर ने रोक दिता तेरे पुत्र नूं तकलीफ होएगी, तेरे पुत्र नूं नमूनिया हो जाएगा, बुखार हो जाएगा। इस मां ने औलाद की खातर अपने दिल दीयां सारियां ही मुरादां कुर्बान कर दित्तियां कि मेरा धी पुत खाना ना छड्ड दे। मैनूं दसो हां जरा प्यारिओ, बुजुर्गो, नौजवानों, मावां वाले बैठे हो, धीआं वाले बैठे हो, पुत्तां वाले बैठे हो, अगर ओहो ही औलाद जवान हो के गए, अम्मा तेनू की पता है, दस उस मां दे सीने ते की छुरियां चलन गियां। हाँ पुत मैनू की पता है, मैनू तो यही पता मैं तेरे वास्ते किन्ने दुख ते सदमे उठाए। ओही पुत उठ के आके अम्मा तू केड़े सन दियां गल्लां करदी है, सन 90-92 दियां हुण ते 2025 है, तू दौर छड्ड अल्लाह दी कसमे। ओ जेड़ी मां सन 90 दी पुरानी मां है ना, जेड़ी अम्मा बन गई है, हाथ पैर फटे हुए ने, चार पाई वेड़े दे अंदर, अल्लाह दी कसमे दुआवां दा जखीरा है, ए तेरा बैंक बैलेंस है घर दे अंदर। अगर मां है कुछ उन्हां दे कोलों ये कदरां हुंदियां ने मावां दे जान तो बाद, अबू दे दुनिया दे जान तो बाद। इसे वास्ते अल्लाह पाक ने अपने पाक कलाम कुरान पाक अंदर की ऐलान फरमाया है, सुनिए जरा अल्लाह पाक दा कुरान ते अपने दिलो दिमाग नो कुरानो हदीस दे नूर दे नाल जरा मुनव्वर करो। मेरे तुहाडे महबूब पैगंबर इमामुल अंबिया पूरी कायनात दे सरदार जनाबे मुहम्मद, जरा दरूदे पाक पढ़ के सीने ठंड पा दियो। जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दे ऊपर अल्लाह पाक दा कुरान नाज़िल हो रहा है। नबी पाक दा नाम आए, मोहब्बत दे नाल प्यार दे नाल दरूद पढ़िया जे, क्योंकि नामे नामी इसमें गरामी जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम। ए नाम इतना प्यारा नाम है, नाम में मोहम्मद सुन के लोग ठंड सीने विच पैंदी है, दिल दी धड़कन बोल बोल के सल्ले अला पई कहंदी है। नाम मोहम्मद सुन के लोग ठंड सीने विच पैंदी है, दिल दी धड़कन बोल बोल के सल्ले अला पई कहंदी है। मेरा आका सब तो सोना, सब तो शान सराया है, तेरा आका मेरा आका सब तो सोना, सब तो शान सराया है, जिसने जान दी बाजी लाके हर हक नु पुजाया है। चलदा जा तो फर्श दे उत्ते, टुरदा जा तो फर्श दे उत्ते, आवाज फलक ते पैंदी है, दिल दी धड़कन बोल बोल के सल्ले अला पई कहंदी है। सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम। जरा पढ़िए ना कुरान पाक, इस कायनात के लोगों को दसिए के वालिदैन दे हुकूक क्या ने। अल्लाह पाक ने अपने कुरान अंदर अम्मी ते अब्बू दा मुकाम ते अजमत किन्नी बयान कर जोड़ी है। फरमाया वाबुदुल्लाह वला तुशरिकू बिही शैया व बिल वालिदैनि इहसान।
اللہ فرماندے نے میں رب دی ذات دا سب تو پہلا حق کہ میرے نال کسے نو شریک نہیں ٹھہرانا، اور میرے تو بعد دوسرا حق کہ تیرے والدین دا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے بڑھے والدین دے نال حسن سلوک کرنا ہے، اپنے بڑھے والدین دی خدمت کرنی ہے، اپنے بڑھے والدین دے نال پیار کرنا ہے، اپنے بڑھے والدین دا دل نہیں دکھانا۔ اے بوڑھا والدین تیرے گھر دے سین دی چار پائی دے اوپر اللہ ذوالجلال دی قسمیں اللہ دیاں دتیاں ہوئیاں نعمتاں دے اندروں سب تو بڑی نعمت ہے تیرے گھر دے اندر تیری ماں، تیرے گھر دے اندر تیرا باپ ہے۔ قرآن پاک کا دوسرا مقام تے عظمت والدین، حقوق والدین، مقام والدین۔ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم، سبحان اللہ، بسم اللہ الرحمن الرحیم، وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ اللہ فرماندے نے او کائنات دے لوگو میں رب نے فیصلہ کر دیتا ہے۔ اللہ کا فیصلہ کیتا جے، فرمایا اللہ تعبدو الا ایاہ، میں رب دی ذات تو علاوہ کسے اگے اپنا سر نہیں جھکانا، میں رب دے نال کسے نو شریک نہیں کرنا، میں رب دا حق، رب نے اپنے حق تو بعد فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین کا دل نہیں دکھانا، اینا بڑھے والدین دیا اکھاں دے اندر آنسو نہیں آن دینا۔ اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، فرمایا اگر تیرے والدین بوڑھے ہو جان، بڑھاپے دی عمر اندر پہنچ جان، یہ دونوں یا دعا کرو ایک، فرمایا کہ زندہ ہو تے بڑھاپے اندر پہنچ جان، فلا تقل لهما اف، اپنی زبان جو اف تک اپنی امی نو نہیں کہنا، اف تک اپنے ابو نو نہیں کہنا۔ یہ میں رب دا فیصلہ، میں رب دا آرڈر۔ پیارے اگر والدین زندگی دے اندر حیات نے، اللہ دی قسمیں تیرے نالوں با کمال انسان کائنات دے اندر کوئی نہیں، تو دنیا دے جڑے کونے تے چلا جائے، اللہ دی قسمیں ادھی ادھی رات نو اٹھ اٹھ کے تیرے حق اندر دعا کرے گی کہ تیری ماں کرے گی، لیکن اے ماں جدو من من مٹی تھلے چلی جائے، اے ماں دیا دعا والا دروازہ بند ہو جاتا ہے۔ وہ جڑے رشتے پہلے تیرے نال بڑے مخلص سن، جڑے رشتے پہلے تیرے نال بڑا پیار کرتے سن، اللہ دی قسم اے والدین دے دنیا تو جان تو بعد انسان دی زندگی اچانک بدل جاتی ہے، بندہ پھر تکدا رہ جاتا ہے، پھر بندہ بیانات سن کے روندا تے تڑپتا رہ جاتا ہے۔ کاش کہ اج میری ماں زندہ ہوندی، اج ماں دے قدم دباندا اللہ دے بندے جدوں ماں ٹر جاندیاں نے نا، پھر پرت کے واپس نہیں آیا کردیاں، باپ جدوں ٹر جاتے نے واپس پرت کے نہیں آیا کرتے۔ اج زندائی قدر کر لے، جے ٹر گئی روندا رہ جائے گا، پچھتاتا رہ جائے گا، جے ٹر گئی قبر اندر او میرے آماں نہیں لبنی، او پیارے آماں نہیں لبنی۔ جدوں دنیا ستائے گی پھر ماں یاد آئے گی، قبر تے جا روئے گا، اگوں پھر خان نہیں لبنی، او ویرے آماں
میں ماں دی عظمت مقام حقوق تے بیان کردیا جمعے دا خطبہ بیان کردیا ان اشعار تے آن پہنچیا جدو اے اشعار پڑھن لگے جویں حاجی صاحب بزرگ سفید داڑھی والے پچھلی عمر اندر پہنچے ہوئے اچانک سسکیاں لے کے رومن لگ پے میرے دل اندر ذہن اندر خیال آیا یار اے تے خود اولاد والا تیاں پتاں والا پوترے تے پوتریاں والا ہو گیا ہے بھلا اے کیوں رو رہا ہے اینوں تے اتنا نہیں رونا چاہیے پتہ نہیں کی وجہ ہے کی دکھے اے دل نوں کی تکلیف ہے بیان ختم کیتا جمعے تو بعد جس جگہ تے اوپر جا کے اساں بیٹھے ہاں اوتھے عمر بزرگ آ گئے تے کہہ لگے پتر قاری صاحب حافظ صاحب او جڑے ماں دے شیر پہ پڑھتے سو ذرا ایک مرتبہ ایتھے مینوں سنا دیو میں کہیا بزرگوں سنا دینا لیکن تواڈے رون دی مینوں وجہ سمجھ کوئی نہیں آئی اے بزرگ کی کہہ لگے اے بزرگ کہہ لگے قاری صاحب اصل دے اندر گل ایویں جدوں میرے تے غربت دے ڈرے جدوں غربت میرے اوپر چھائی ہوئی ہے میرا باپ بھی زندہ ہے میری ماں بھی زندہ ہے ماں باپ دعاواں کرتے رہتے وقت آیا اللہ پاک نے حالات بدلے اللہ پاک نے میری اولاد کو دوسرے ممالک کے اندر نوکریاں عطا کر دیا اج بنگلہ موجود ہے اج کوٹیاں موجود ہے اج کاراں تے گڈیاں موجود ہے لیکن میں ہر جمعے دی جمعے فجر پڑھن تو بعد قبرستان اندر ماں نوں ملن واسطے چلا جانا قاری صاحب سچ کے آئے واقعہ جدوں زندہ ہوندے نے اساں وقت نہیں دیندے جدوں قبر اندر ٹر جاندے آ چاہندے نے اودوں ساڈا دل کردا ہے ماں باپ زندہ ہوندے قاری صاحب گل سچی ہے ماں دی قبر تے بیٹھ کے ایک گھنٹہ میں آوازاں ماردا رہندا وا لیکن سوئی ماں نے ایک مرتبہ بھی اٹھ کے نہیں کہا وے خلیل پتر خیر تے ہے تیریاں راتاں کیویں گزردیاں نے تیرے دن کیویں گزرتے نے تیرے کاروبار کیویں میں کیا کدی دکھ دے اندر تے نہیں دن گزار رہا اے اوئی ماں اے اگر پیر اندر کنڈا چبدا اے ماں سارا بیڑا سر تے چک لیندی اے ہائے میرے پتر نو تکلیفاں اے ماں تے او ماں اے پتراں دی خاطر اللہ دی قسم اپنے خامد دے کولوں چڑکا کھا لیندی اے اپنے خامد نو ناراض کر دیندی اے لیکن اس اولاد نو کدی دکھ نہیں آن دیندے اس اولاد نو کدی تکلیفاں نہیں آن دیندے جے ٹر گئی اے قبر اندر ہو گریا ماں نہیں لبنی پیارے آقا نہیں لبنی جدوں دنیا ستاوے گی پھر ماں یاد آوے گی قبر دے جا روئے گا اگوں پھر خان نہیں لبنی او پیارے او ماں نہیں لبنی فرمایا وقضا ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ چاہتا ہے اللہ انہوں دنیا تے امیر کر دے جڑا بندہ چاہتا ہے اللہ دے رزق اندر اضافہ کر دے اللہ دی زندگی دیاں بیماریاں ختم کر دے اللہ دی عمر اندر برکت فرما دے میرے پیغمبر نے فرمایا ایک کم او کر لے اس کام دے بدلے اندر اللہ رزق بھی وافر عطا کر دیں گے اس کام دے بدلے اندر اللہ زندگی دیاں بیماریاں جسمانی روحانی بیماریاں ظاہری باطنی بیماریاں اللہ دور کر دیں گے فرمایا من احب ایوب سکلہ فی رزقی و اینسا لہ فی اثری فلیصل رحمہ میرے پیغمبر دی زبان دی اندروں نکلن والے الفاظ روایت جامع ترمذی اندر اور سندن روایت بڑی مضبوط ہے حسن درجے دی روایت ہے آپ نے فرمایا جڑا بندہ چاہتا ہے اللہ
میرے رزق اندر برکت کر دے، اللہ میری عمر اندر برکت کر دے، او ماں باپ کی خدمت کرنا شروع کر دے، اللہ واپر رزق بھی عطا کر دیں گے، اللہ صحت والی زندگی بھی عطا کر دیں گے۔ کام ایک کرنا ہے، بدلے اندر دو انعام ملن گے۔ کیڑا بندہ چاہتا ہے میں غربت کی زندگی گزارا، ہر بندہ چاہتا ہے میں فراوانی والی زندگی گزارا، میں خوشحالی والی زندگی گزارا۔ اور نوجوانوں، بزرگوں، میرے ویریوں، میرے بچیوں، اے تواڈا پتر، اے تواڈا بھائی تواڈے اگے ترلا پائے گا، تانوں وصیت کرے گا، تانوں نصیحت کرے گا۔ بڈھے والے دیاں زندگیاں دے اندر خوشیاں لے آنا تواڈا کام ہے، اور وافر رزق عطا کر دینا عرش والے رب رحمان دا کام ہے۔ اللہ پھر رزق دی عطا کر دینے، اللہ پھر زندگی دیاں بیماریاں بھی ختم کر دینے۔ کیویں ختم کر دینے؟ روایت صحیح مسلم اندر آئیے اے روایت بیان کرن تو بعد انشاءاللہ میں اپنی بات نو اختتام دی طرف لے کے جانا، بڑی محبت دے نال، بڑے ذوق دے نال، بڑے شوق دے نال اور بڑی توجہ دے نال اس روایت دے واقعہ نو سننا۔ میرے پاک پیغمبر اچانک اٹھے نے تے مسجد دے اندر آ گئے، صحابہ کرام نے درس دیندیاں فرمایا، اے میرے صحابہ، اے ہنے میرے کو رب دا پیغام جبریل امین لے کے آئے نے۔ ایک بندہ ہے تے یمن دے اندر رہن والا بندہ ہے، ایدا نام اویس ہے، ایدا قبیلہ کرن ہے۔ اے میرے صحابہ، اے بندہ تانوں زندگی اندر جتے ملے، اس بندے نو میں محمد دا سلام کہنا تے اپنے حق اندر دعا کروانا، کیونکہ رب دا اینا لاڈلا بندہ ہے، رب دا اینا پیارا بندہ ہے، جویں رب کے ہاتھ چک کے دعاواں کرتا ہے، اللہ ایدیاں دعاواں نو رد نہیں کردے۔ اللہ نے اس بندے نال پیار بڑھائے، اللہ نے اس بندے نال محبتاں بڑھیاں نے۔ صحابہ اکرام حیران ہو گئے، یار اس بندے دا کیڑا عمل ہے جڑی وجہ دے نال میرے پاک پیغمبر اپنی نبوت والی مٹی تے سچی زبان دے اندروں اس بندے دا ذکر فرما رہے نے۔ نبی پاک دا دور گزر گیا، حضرت ابو بکر دی دور خلافت گزر گئی، سیدنا عمر فاروق امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت جاری اور ساری ہے۔ حج دے ایام میں مکہ المعظمہ اور میلاد دا موقع ہے، لوگاں نے خیمے لگائے نے، حاجی حج کرنے واسطے میلاد دے اندر سارے موجود نے۔ ایک پروانی نے آ کے دسیا، اے امیر المومنین، وہ فلانا بندہ جڑیاں نشانیاں دسیاں سن کہ اودے جسم دے اوپر ایک پھل بیری دا سفید نشان ہے، جویں ایک پیپے دے برابر نشان ہویا کردا ہے۔ اے امیر المومنین، او دا نام اویس ہے، او دا قبیلہ کرن ہے تے او آیا بھی یمن اندر وے۔ حضرت امیر المومنین نو اے پروانہ کہہ لگا کہ اس بندے نو بلایا جائے۔ امیر المومنین فرماندے نے، نہیں میرے پیارے، اس بندے نو بلانا نہیں بلکہ چل کے اس بندے کو جانا ہے، اور رب دا بڑا لاڈلا بندہ ہے، رب نے دے نال پیار بڑا ہے، اللہ اودیاں دعاواں نو رد نہیں کرتا۔ میرے پیغمبر نے اودی عظمت بیان کر چھوڑی ہے۔ امیر المومنین چل کے اس خیمے اندر گئے نے، فرمایا کہ انت اویس، نام میں اویس ہاں۔ فرمایا تیرا قبیلہ کیڑا ہے، کیڑے نام تو معروف تے پہچانے جاندے ہو؟ جی اویس کرنی دے نام تو میں اپنے علاقے دے اندر جانے تے پہچانے جانا وا۔ میرے امیر المومنین فرماتے نے، یار کھڑا تے ہو، خوف زدہ نہ ہو، میں امیر المومنین عمر فاروق ہاں، جی تسا وقت دے حکمران ہو۔ ذرا تھوڑے جے ڈر گئے، تھوڑے جے سہم گئے۔ امیر المومنین فرماتے نے، اویس ڈرنا، مینوں اے تے دسنا تیرے جسم تے کوئی بیماری لگی ہوئی تے او بیماری کتے وے؟ جی امیر المومنین، اللہ پاک نے مینوں صحت عطا کر دیتی ہے لیکن ایک نشان موجود ہے۔ امیر المومنین نے او بیماری پھل بیری دا ایک نشان دیکھن تو بعد فیصلہ کیتا ہے اے او اویس ہے۔ امیر المومنین فرماندے نے، اے اویس ذرا ہاتھ چوکنا، امیر المومنین واسطے دعا کر۔ حضرت اویس کرنی رحمت اللہ علیہ عرض کر
کہتے نے تسا نبی پاک دے صحابی، میں نبی پاک دا صحابی کوئی نہیں، تسا وقت دے حکمران امیر المومنین، تہاڈا نام تے کفر تے ایماناں دے اندر بڑا گرجدا تے گونجدا ہے، تسا میرے کولوں دعا کروا رہے ہو جی اویس مینوں میرے نبی دا پیغام ملے ہے، میرے نبی تینوں سلام دیندے سن، نالے کہندے سن اپنے واسطے دعا کروایا جے، اے اویس میرے واسطے دعا کرتے، نالے دس ہاں تیری ماں دی طبیعت کیسی ہے؟ لفظ مال دی دیر آئی، اویس کرنی عرض کردے نے امیر المومنین کی پوچھ دے ہو؟ میں تے نبی پاک دی زیارت تو پیچھے رہ گیا، میں انتظار اندر رہا، میری ماں بیماری اندر سی، دل کرتا سی مدینے دا سفر کرا، نبی پاک دے کوئی چلا جاواں، لیکن ماں دیاں بیماریاں نے اویس کرنی نو روک چھڑیا، نبی دیاں زیارتاں تو پیچھے رہ گیا، میں نبی پاک دی زیارت تو بھی پیچھے رہ گیا، امیر المومنین ماں بھی ٹور کر کے آ گیا، میری زندگی دی ایک رات ایسی رات ہے جڑی اویس کرنی نو بے قرار کر دیندی ہے، میں رات نو مصلا بچایا ہے تے مصلا بچا کے نفل پڑھے نے، ہاتھ جو کے رب اگے دعاواں کر رہا وا، ادھی رات تے پچھلی رات دا ٹائم تے وقت ہے، اللہ اگے دعا کیتی ہے، اے اللہ میری ماں نو صحت عطا کر دے، میں تڑپتا پیا واں کدوں مدینے جاواں، نبی پاک دا مرید بن جاواں، نبی پاک دی زیارت کر لواں، نبی پاک دے نال پیار کراں محبت کراں، اللہ میری ماں دیاں بیماریاں نے روک چھڑیا اے، اگر میں چھڈ کے جاواں ماں نو پیچھے ماں دا مسئلہ ہے، اگر نہ جاواں ادھر پیغمبر دی زیارت رہ جاندی ہے، اے دعاواں کر کے میں اٹھیا واں، آنسو صاف کر کے چار پائی تے پیا واں، لیکن تھوڑا جہا وقت گزریا ہے، میری ماں میرے قدماں اندر آ کے بہ گئی ہے، میریاں اکھاں کھلیاں نے، میں کہیا ماں تانوں کی ہویا ہے؟ فرمایا پتر اویس را اٹھ، میں تیری ماں تینوں اجازت دے رہی ہاں، میں ٹھیک ہاں، میں صحت مند ہاں، تندرست ہاں، چلا جا مدینے نبی پاک دے کولوں دعاواں لے کے آ، میرے واسطے کروا کے آ، نالے زیارت کر کے آ جا، اے ماں میں تانوں تے کچھ نہیں آکھیا، گلاں تے میں رب نال کیتیاں نے، اے پتر اویس میرا پتر ہووے تے گلاں رب نال کرے تے بلا ماں دے دل نو کیویں نہ پتہ چلے، پتر رات نو بے قرار ہووے بلا ماپیاں نو کیویں نہ پتہ چلے، اے اویس چلا جا، نہیں ماں تہاڈا خیال کرن والا کوئی نہیں، اسے حالات اندر امیر المومنین ماں میری ٹر گئی ہے، ماں میری فوت ہو گئی ہے، اے امیر المومنین میں دعا کراں؟ فرمایا جی، نبی پاک نے فرمایا جڑا ماں دا وفادار بن جائے اللہ پاک اودیاں دعاواں نو رد نہیں کردا، جڑا ماپیاں دا فرما بردار بن جائے اللہ اودیاں دعاواں نو رد نہیں کردا، امیر المومنین ہن دعا کروا لگے نے تے دعا کی ہون لگی ہے، اے امیر المومنین دسو کی دعا کراں؟ توجہ کرنا بزرگوں نوجوانوں، اے تواڈے ویر تواڈے پتر دا جملہ، امیر المومنین کی فرماندے نے، میرے واسطے دعا کر، کل قیامت والے دن اللہ عمر فاروق دی زندگی دا حساب ہی نہ لے، وا امیر المومنین تساں تے جنت دے شہزادے سو، جنت بنائی تواڈے واسطے گئی ہے، لیکن فکر یہ وے اللہ آخرت دا حساب ہی میرے کولوں نہ لے، وبالوالدین احسانا، یہ مقام دسیا عظمت دسیے، اللہ نے اپنے حق دے نال والدین دا حق بیان کیتا ہے، پیارے جڑا والدین دا وفادار پتر ہے اللہ دی دعا رد نہیں کردے، اللہ رزق اندر اضافہ فرماندے نے، عمر اندر اللہ برکت فرماندے نے، دعا کرو جنہاں دے والدین دنیا تو ٹر گئے نے اللہ کروٹ کروٹ جنت دے اندر اعلیٰ مقام عطا فرمائے۔ محترم بھائی سلمان صاحب دی حکم دے اوپر ساڑی یہ حاضری اور محترم بھائی خلیل صاحب دے حکم دے اوپر اللہ اپنی بارگاہ اندر منظور مقبول فرمائے۔ اہل علاقہ معززین جتنے میرے بزرگ نوجوان آئے نے اللہ تمام دی تشریف آوری نو اپنے بارگاہ اندر منظور مقبول فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔